السلام علیکم رافع، کیسے رافع؟ رافع کہاں آئے ہیں؟ سروسز۔ اچھا، سپارو آئے ہیں رافع۔ کیا لے کے آئے ہیں رافع؟ کیا، دکھاؤ ذرا رافع، کیا؟ او، بریڈ۔ اس کا نام کیا ہے اس بریڈ کا؟ Garlic bread. کون سی؟ Garlic bread. Garlic, garlic bread لے کے آئے ہیں رافع اور یہ کھانے لگے ہیں اور اس کے بعد پھر ہم نکلیں گے۔ رافع کو آج ہم نکلے ہیں رافع کو سیر کرانے کے لیے، ہے نا؟ چاچو کے ساتھ آئے ہیں اور رافع آج خوب سیر کریں گے۔ تو چلو بھئی، رافع کھا لیں گے تو پھر ہم یہاں سے نکلیں گے۔ نکل آئے اندروں خیر و سلامتی دے نال۔ کھا لیا رافع نے، تھوڑا جیہا پیٹ پوجا کر لئی، کیونکہ اسیں صبح حلوہ پوری دا ناشتہ کیتا۔ رافع حلوہ پوری نہیں کھاندے، تے اس توں فیر رافع نوں بھکھ لگی سی۔ اسیں کہیا چلو ایہدی فیورٹ جگہ تے رافع نوں لے جانے آں تے رافع ایتھے کھا لین گے اپنا، جیہڑی بریڈ کھاندے نیں، گارلک بریڈ۔ ہن اسیں ایتھوں جاواں گے کسے سٹور تے، کسے جگہ، پتہ نہیں کتھے جاواں گے، رافع نوں لے کے تھوڑا جیہا ایہنوں سیر ور کراواں گے۔ That's a hotel. There's a T کے میکس آ گئے آں۔ ٹی کے میکس خاصا مشہور سٹور اے اور ایتھے بہت اچھی تہانوں ورائٹی ملدی اے۔ بڑے تہانوں برانڈز اور ڈیزائنر، سپیشلی ڈیزائنر تہانوں چیزاں مل جاندیاں نیں۔ اوہدے وچ بیگز وی نیں، جتیاں، کپڑے اور گلاسز، میک اپ، ہر شے تہانوں ملدی اے ایتھے۔ حتیٰ کہ اگر اپر والے سیکشن چ جاؤ تے تہانوں فرنیچر وی پیا ملدا وے۔ تے ایہہ دیکھ لو، ساری کاسمیٹکس دیاں چیزاں پئیاں نیں اس طرف، اور ایدھر وی ہیئر برش اور اس طرح ساری چیزاں، مختلف برانڈز اور ڈیزائنر، پتہ نہیں کی کچھ کہندے نیں، اینا کچھ پیا ایتھے، مینوں تے سمجھ ہی نہیں لگدا۔ بہرحال، ایہہ دیکھ لو جی، بیگ، بڑے خوبصورت بیگ نیں۔ بیگ کدی لینا ہوندا وے تے میری کوشش ہوندی اے کہ ٹی کے میکس توں ہی لیا جاوے، کیونکہ ٹی کے میکس بیگ ایہہ اچھے ورائٹی وی ملدی اے اور بڑے اچھے ہوندے نیں، مینوں پسند نیں۔ میں جدوں وی کدی لینی آں، میں ایتھوں ہی لینی آں بیگ۔ لو بھئی، ایہہ دیکھ لوو، ہینڈ بیگ، ہینڈ کلچ جیہنوں کہندے نیں، بچیاں ہتھ چ پھڑدیاں نیں، پارٹی ویئر یا چھوٹا پرس جیہڑے بیگ دے اندر رکھن واسطے۔ بہت ساری ورائٹی تہانوں ایتھے ملدی اے۔ اگر تسیں اک لینا ہووے نا، تہانوں سمجھ نہیں لگدی تسیں کیہڑا لوو۔ ایہہ دیکھو کنا پیارا لگ رہیا اے۔ اس طرح ہتھ چ چھوٹا جیہا ہینڈل پھڑ لو اور ایہہ تے بڑا ہی سوہنا پیا لگدا اے heart shape the. Babe, babe my heart, babe, babe my heart. تے ایہہ جیہڑی بیلٹس ٹنگیاں ہوئیاں نیں، جیہڑی بچیاں پینٹ دے نال یوز کردیاں نیں، بئی ایہہ ضرورت نہیں ہوندی اے، پر شو وی کوئی چیز اے نا۔ شوآں تے مارنیاں نیں کڑیاں نے، ہن شوآں وی نہ مارن، تسیں کی سمجھدے او؟ اس توں بئی پینٹ لینی اے تے نال بیلٹ وی لینی اے تے شو وی مارنی۔ اوئے ہوئے ہوئے، ایہہ بڑے خوبصورت مینوں پئے لگدے نیں۔ ہیئر کلپ نیں جیہڑے تسیں لاندے او، پر ایہہ پیکنگ دے وچ نیں۔ اوہناں نے بڑی پیکنگ کیتی اے کہ تسیں کھول کے اپنا لا کے نہ دیکھ سکو۔ تے اس توں مینوں تھوڑی ہچکچاہٹ ہو رہی اے لین وچ، ورنہ میں لے لینا سی۔ اوئے ہوئے، کالا چشمہ تے کالا چشمہ نہیں بئی، ایتھے تے بہت قسم دے چشمے پئے نیں۔ تے جیولری وی بڑی زبردست ایتھے دی ہوندی اے۔ اسیں کدی پاکستان جانے آں جدوں یا اپنے کسے رشتے داراں واسطے گفٹ لینے آں تے کوشش ہوندی اے کہ اسیں ٹی کے میکس توں ہی چھوٹی چھوٹی ایہہ جیولری لئیے کہ ایہناں دی جیولری بڑی زبردست ہوندی اے۔ لو بھئی، ایہہ کی بنیا ہویا وے؟ پتہ نہیں شیر اے کہ بلی اے، کی بنیا؟ بلی شیر کی خالہ ہے، شیر نے گیدڑ پالا ہے۔ تے پتہ نہیں ایہہ کی شے وے۔ تے بھئی کانٹے تے بڑے سوہنے سوہنے کانٹے نیں۔ ایہہ دیکھو کنا خوبصورت ایہہ چ پتھر لگے نیں، اینا پیارے لگدے پئے نیں، بہت ہی پیارے۔ اور ایہہ کانٹے تے میری جان کڈھ کے لے گئے نیں بھئی، توبہ توبہ، میرا دل کردا پیا میں لے لواں۔ بہت ہی خوبصورت مور دا پر بنیا ہویا وے۔ ایہہ دیکھو بریسلٹ اور بنیا ہویا، بچیاں دے پاندیاں نیں۔ جیولری ایتھے دی بہت اچھی ہوندی، بہت زبردست جیولری ہوندی اے۔ لو بھئی، اسیں ایتھے آ گئے آں بوائز سیکشن وچ۔ ایتھوں میں لواں گی رافع، یوسف، یحییٰ اور مصطفیٰ واسطے کچھ شرٹس اسیں دیکھاں گے، اگر سائزز مل گئے تے۔ ایتھے سائز دا ہی مسئلہ ہوندا وے۔ اوہ وی میں بڑی محنت کر کے شرٹاں کڈھیاں نیں تے ہن ایہدے وچوں مزید اک دفعہ میں ایہناں نوں چھانٹی کراں گی کہ بھئی سائز، اور اک دفعہ فیر تسلی دے نال۔ اینا وزن ہو گیا سی۔ میں جا کے فیر ٹرالی لے کے آئی۔ میں کہیا بئی ٹرالی چ رکھاں سامان، میرا ہتھ تھک گیا سی۔ ہن میں بوٹاں والے سیکشن وچ آ گئی آں کہ چلو میں چکر لانی آں، شاید مینوں کوئی چپل میرے حساب دی یا ایسا مل جاوے تے میں لے لواں گی۔ اوہ دونوں شاید اپر والے سیکشن چ چلے گئے نیں تے میں تھلے پئی پھرنی آں۔ تے بہرحال بڑی خوبصورت ایتھے بوٹ اور سینڈل، ہائی ہیل، ہر قسم دی تہانوں ملدی چپل کہ سانوں، میرا خیال اے لینا مشکل ہی لگدا وے۔ اینیاں جتیاں چ تسیں کیہڑی لوو گے؟ بہرحال ایہہ مینوں اچھے لگ رہے نیں، بہت لائٹ ویٹ نیں۔ ایہہ شاید میں ایہہ والے لے لواں۔ چلو میں رکھ لینی آں، اگر مینوں کوئی ہور پسند نہیں آیا تے فیر میں ایہہ لے لاں گی۔ ایہہ دیکھو جی، ایہہ میں پا کے دیکھیا، ایہہ بڑا زبردست مینوں لگی اے۔ اینی لائٹ ویٹ اے اور ایہدی ہیل وی نہیں اے، بڑی آرام دہ وے۔ چلو میں کہیا اوہ میں کڈھ دواں گی، ایہہ والی میں لے لینی آں۔ تے چلو جی، شاپنگ ہو گئی ساڈی کمپلیٹ۔ اسیں شرٹاں وغیرہ لے لئیاں نیں، ہن اسیں بل دے کے تے باہر نکلاں گے۔ واپس آندے ہی کچن وچ آئی آں میں تے دیکھیا جی تے بڑا زبردست مٹھا بن رہیا اے۔ فیورٹ مٹھا پورے گھر دا سمجھو۔ امب وچ پاندے نیں، وچ کیک پیندا وے، نال کسٹرڈ تے نال بدام، کریم پیندی اے اور لیئر لگدی جاندیاں نیں۔ بڑا زبردست مٹھا بندا وے۔ تے باہروں تسیں گھم پھر کے آوو اور بھکھ وی تہانوں لگی ہووے، نال بنے ہون گولا کباب تے نال پسندیدہ مٹھا بن رہیا ہووے تے بس بئی فیر تاں بھکھ تے چمک ای پیندی۔ اسیں ایہدے اپر لا دتا وے، پلاسٹک دی لا دتا شیٹ، تاکہ ایہنوں رکھ دواں گے فریج چ۔ جد تک اسیں کھانا کھاواں گے تے ایہہ ہو جائے گا ٹھنڈا، فیر مزے مزے نال کھاواں گے۔ گھوم گھام کے، شاپنگ کر کے ہم واپس آ گئے ہیں، ہے نا؟ رافع نے کیا لیا بھئی؟ آج چاچو نے اس کو بہت شاپنگ کرائی ہے رافع کو۔ رافع، دکھا دے بھائی، کیا ملا ہے رافع کو آج؟ رافع نے کیا خریدا ہے؟ اوہو، دکھانا، دکھانا، پیچھے سے کرنا۔ او ہو ہو، کنگز آف ٹرینرز، JD۔ JD سے لے کے آئے ہیں رافع کچھ اپنے لیے۔ تو چاچو، آپ نے اپنی چوائس کا لیا ہے یا چاچو کی چوائس کا؟ دونوں۔ دونوں کی؟ اچھا، چلو بھئی ٹھیک ہے۔ اب دیکھتے ہیں کیا رافع کیا لے۔ واہ، زبردست! یہ تو لال لال ڈبہ نظر آ گیا بھائی۔ اور یہ کیا چیز ہے رافع؟ یہ رین ہوتا ہے، ویٹ نہیں ہوگا۔ دکھا۔ اچھا، یہ بارش کے پانی سے محفوظ رکھنے کے لیے اسپرے کر لو بوٹوں کے اوپر، تو پھر اس سے ہوتا ہے کہ آپ کے شوز جو ہے، پروٹیکشن ہو جاتی ہے بارش سے۔ چلو ٹھیک ہے۔ اور واؤ رافع، اتنا زبردست یہ آپ کا، اوئے ہوئے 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 بھائی، یہ تو ریڈ کلر میرا فیورٹ کلر ہے۔ اور رافع، آپ تو پہن کے بہت اچھے لگو گے، بہت پیارے لگو گے۔ ابھی پہن کے دکھاؤ گے آپ ہمیں؟ ہیں؟ چلو ٹھیک ہے، رافع پہنتے ہیں، ہم دیکھتے ہیں ابھی رافع۔ Wow, Nike, Nike, Nike shows. Rafay کو نائکی شوز کا کوئی آپ کو خاص کلر اچھا لگتا تھا یا یہی پسند تھا یا ابھی کوئی اور بھی آپ کی چوائس ہے؟ کہ یہی چوائس تھی آپ کی؟ یہی تھی۔ یہی چوائس تھی۔ پہلے آپ نے کبھی پہنے ہیں نائکی شوز؟ یا۔ ہاں، پہلے بھی پہنے ہیں، لیکن ریڈ رافع نے فرسٹ ٹائم لیے ہیں، ہے نا رافع؟ رافع کو بہت پسند ہے ریڈ کلر۔ میرا بھی فیورٹ کلر ہے رافع۔ اگر مجھے پورے ہوتے نا تو آج میں نے پہن لینے تھے ایک دن کے لیے آپ سے لے کے۔ چلو اب ذرا کک مار کے دکھاؤ ذرا اپنے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے ہوئے، زبردست! واہ رافع، زبردست! اچھا، کھڑے ہو جاؤ۔ واہ، یہ رافع نے شرٹ لی ہے، چاچو نے اس کو شرٹ لے کے دی ہے رافع کو۔ اب رافع ہمیں پہن کے بھی دکھا دیں گے۔ چلو رافع، جلدی سے پہن کے دکھا دو۔ واہ رافع، ٹائی اینڈ ڈائی شرٹ، لیوائز کی رافع نے شرٹ پہنی ہے اور نائکی کے شوز پہنے ہیں تے منڈا ساڈا سج گیا۔ تے چل وی منڈیا، چل ہن تھوڑا جیہا، تھوڑا سا ٹھمکا لگا دے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ تے ساریاں نوں اللہ حافظ تے رب راکھا وی کہہ دیو۔ اللہ حافظ تے رب راکھا۔ رب راکھا۔ بھئی، یہ مجھے بڑا ہی پیارا لگا رافع، آپ کا ٹائی اینڈ ڈائی جو ہے نا، ٹائی اینڈ ڈائی بھی میرا فیورٹ ہے، بڑی پیاری شرٹ ہے رافع۔ اب جس دن ہم سیر کرنے جائیں گے نا باہر، جس دن بھی گئے دھوپ، پھر آپ یہ والی شرٹ پہننا، ٹھیک ہے؟ اور شوز بھی یہی والے پہننا۔